وچ رکھے جاندے نے او کوڑی پالو سمجھدے ہو گے رکاب کے وہ آکھیا جاندا ہے رکاب جڑا پیر رکھن دا پائیدار زین دے نال لٹکی ہونی زنجیر ہے اونوں رکاب آکھیا جاندا ہے رکاب ہوندی ہے میرے مصطفیٰ نے ارشاد فرمایا پترا دنیا دا اصول ہے جنہاں نے رکاباں بنائیاں نے امیر تے چاندی دی چین بنا کے پھر رکاب بناوندا ہے کسی نے سونے دی رکاب بنائی کسی نے لوہے دی رکاب بنائی کسی نے اپنے زین واسطے پتل دی رکاب بنائی ہے میرے ہاتھ جنہاں دیا قسمہ قرآن پہ ارشاد فرماتا ہے ید اللہ فوق ایدیہم فمن نکسا توجہ فمن نکسا فانما ینکس علی نفسہ جنہاں ہتھاں نو رب ہاتھ پہ اپنے آندا ہے انہاں ہتھاں دی رکاب بنا میرے ہتھاں دیا تلیاں ہون تیرے پیر ہون کہ ہوئی تے ہمیں اپنے کی دسا کہ تھوتی کے رسائی حسین راضی بیٹھے ہو تے پھر کی دسا کہ تھوتی کے کی دسا کہ تھوتی کے رسائی حسین دی میرے مصطفیٰ کریم علیہ الصلوۃ والتسلیم نے جے میں سوار کیتا تے اپنے ہاتھ رکاب بنائے حسین دے پیر رکاب دے طور دے اتے اپنے ہاتھاں دے اتے رکھے نے تے مزمل دی چادر دی زین بنائیے نبیاں دے تاجدار دے بیٹے نے حسین نے جنوں آکھن میرے مصطفیٰ کے حسین منی وانا میرا حسین او حسین ضد کر دے نانا میں تینج نہیں جانا پترا ہون کی ہویا ہے رکاب دے وچ پیر بھی تیرے رکھے نے تے مزمل دی چادر دی زین بنا کے تیرے ہیٹھ رکھیے اور کی چاہیے میرا بابا جی دنیا دا اصول پر سوار ہمیشہ لگام پکڑ دے ہوندے نے ہمیشہ لگام پکڑ دے نے ہمیشہ رسا پکڑ کے بیٹھ دے نے میرے ہاتھ تے خالی نے نبیاں دے تاجدار نے او مزمل او زلفا جدیاں قسمہ قرآن و بیا ارشاد فرماتا ہے مدخا واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى يعني کہہ لینے اللہ سے بدل لینے والفجر واللیال العشر والشفع والوتر واللیل اذا یسر هل في ذلك قسم لذي الحجر الم ترى ہوئی ہے میرے مصطفیٰ نے اپنی دستار مبارک اتار کے علی نو پکڑائی ہے اپنی زلفاں دے دو حصے کیتے ایک ساتھ حسین دے دیتی دوسرے ساتھ دیتی فرمایا کائنات دے لوگ جیڑیاں بھی رکاب نہ پکڑن گے لگاما کسی دی کسی شاید بنی کسی دی کسی شاید بنی اے حسین تیری لگام میں محمد کی زلف انوری ہے ہونے میں میرے مصطفیٰ چل بینے حسین انج بیٹھے نے مصطفیٰ دیا زلفا حسین دے ہتھاں دے اندر کملی والے دے ہاتھ حسین دے قدماں دے تھلے پھر مصطفیٰ لجپال نبی دی مزمل دی چادر حسین دی زین بنی ہوئی ہے اس حال دے اندر سواری بن کے جاندے رہتے تے گلی پہنچے نے تے اصحاب نماز عید واسطے انتظار دے کر دینے سامنے عمر فاروق رضی اللہ عنہ کھلوتے نے جب منظر میں عمر نے عمر فاروق رضی اللہ عنہ نے خلیفہ دوم نے عدل و انصاف دے پہ کرنے مسکرائے آقا دے قدمی لگے نالے عرض دینے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فدا قومی وابی وروحی نعم المرکب وکدی سواری سونی ہے نعم المرکب سواری کتنی سونی ہے میرے مصطفیٰ مسکرائے ارشاد فرمایا لا عمر نانا نعم الراکب اے ویگ سوار کی کیا سوار ہے سبحان اللہ مارچ دو نعرہ سبحان اللہ نعرہ تکبیر
والا حیدری اللہ محمد چار یار حاجی خواجہ کتب فرید تائیوں تو میں آنا پہ آکے کی دسا کہ تھوتی کے رسائی حسین دی کی دسا تو انہوں کی لگا سی مولوی کا گلا نہیں چلنا کی دسا کہ تھوتی کے رسائی حسین دی آ سمجھ خالق حسین دائے خالق حسین دائے ہاں جی خالق حسین دائے خدائی حسین خالق حسین دائے خدائی حسین بولو گے تو میں آگے حسین پڑھا گا نا خالق حسین دائے خدائی نانا نبی بابا علی اماں فاطمہ اور اس تود کی دسا بڑائی حسین دی اس تود کی دسا بڑائی آ کربلا چلیے آج دی رات جڑی گزری ہے اے رات وہ ہے جس رات کربلا واقع ہو چکیا سی 10ویں دی رات وہ سی جڑی گزر گئی ہے اس رات دے اندر امام علی مقام نے اتمام حجت دے طور دے اتے میں خطبہ ارشاد فرمایا یزیدی فوج دے سامنے دنیا دے اس ٹائم دے نقشے دے اتے اس ٹائم 40 ملک بن دے نے انہاں 40 ملکاں دی فوج حسین دے سامنے کھلوتی ہے 72 دے سامنے 40 ملک اس ٹائم بن دے نے اگر ریاستی طور دے اتے ویکھیا جائے اے دبئی ابو ظہبی فلانا ٹنگڑا شام فلاں عراق ملاندے جاؤ انج اس ٹائم دنیا دے نقشے دے اتے 40 ملک بن دے نے انہاں 40 ملکاں دی فوج راویہ نے مختلف فگر دسے رہے کسی نے آکھیا اتنی تعداد سی کسی نے آکھیا اتنی تعداد سی کسی نے کوئی تعداد دسی لیکن اسی تعداد دے چکراں دے وچ نہیں پیندے انج کہہ سکنے ہیں 40 ملکاں دی فوج ایک طرف کلا حسین ایک طرف حسین کھلوتے نے اتمام حجت دے طور دے تو خطبہ ارشاد فرمایا تیور ویکھ لے نے فیس ایکسپریشن دیکھے نے یزیدی فوج دے سالاراں دے واپس آئے نے شادی نماز پڑھی ہے شادی نماز پڑھ کے تے امام علی مقام امام حسین علیہ السلام تشریف فرما ہے کہ سارے اون و انصار جتنے بھی مددگار سن یا جتنے گھر والے سن سب نے اکٹھا فرمایا خیمے دے اندر اور ارشاد فرمایا کہ میں انہوں نے مطالبے رکھے نے 3 دن تو مسلسل مطالبہ کر رہے ہیں میرا پہلا مطالبہ ہے یا تو مینوں اسلامی سرحداں دی طرف جان دو سبحان اللہ یا پھر یزید جب سامنے مینوں آپ جان دو میں وہ خود گل کر لاں یا پھر مدینہ الرسول مینوں واپس لوٹن دو کیونکہ میں جنگ واسطے نہیں سا آیا جنگ واسطے آتا تو میرے نال پتہ نہیں کہڑے کہڑے قبیلے نے کتنے کتنے علاقے نے آفر کی تھی لیکن میں میری ارادہ جنگ دا نہیں انہاں لوگوں نے طلب کیتا ہے امام علی مقام نے اس وقت 1000 خط کٹ کے وکھائے اور اس یزیدی لشکر دے وچ کھلوتے بندے آدھے فلانے اے تیرا نہ آئی اے تو بھیجیا سی
تو بھیجیا سی واہ واہ فلانے اے تیرے نام تو ہی بھیجیا سی نا واہ او فلانے پچھلی صف وچ کھلوتا ہے کہ تو ہی بھیجیا سی اللہ ایک ایک دینا چلو ٹھیک ہے تسی بلایا دھوکھا کیتا ہے میں آ گیا میرے نال بچے نے مستورات نے جنگ کرن نہیں آیا اور جنگ تو میں پجدا بھی نہیں میں علی دا پتر ہاں واہ واہ میں علی دا بیٹا ہاں جنگ تو بچنا صرف ہے کہ میں آنا میرے نال بچے نے میرے نال بچے نے اج حالت ہے وے بندہ ایک دس رہا سی انج بیٹھیا کہ شکر ہے یار میں آ رہا سا تے میرے نال بیٹی سی میری پیپر دوا کے ہونا پیا شام پہ گئی تے میں آیا پنڈ تو موٹر سائیکل لئی جیویں ہی میں گاہ ہویا اتوں کی گل نہیں کر رہا میں کسی اور مقام کی گل پیا کر تے اگے سارا اتنے موڑ دے اتنے لٹن والے لیکن شکر ہے انہوں نے مینوں نہیں روکیا میرے نال تھی سی ورنہ بےزتی بڑی ہونی سی ہائے ہائے میرے نال تھی سی اللہ تعالیٰ نے مجھے بچا لیا میری عزت محفوظ رہی ہے کہ انہوں نے جے وہ مینوں ڈک لیندے میرے نال میری تھی سی ہائے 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 میں نہیں سمجھا سکیا میں کی کہہ رہا اور یارو اج تینوں مینوں اپنی عزت کا اتنا احساس ہے حسین نے بھی اتنے ہی آخیا سی یار میرے نال میری دھیاں نے میرے نال میری دھیاں نے اج جنگ دا نہیں ہے موقع میرے نال مستورات نے یہ وقت نہیں ہے یہ تین شرطاں رکھیاں نے انہوں نے آخیا نہیں اسی گل سننی نہیں پہلے بیعت یزید بعد اگلی گل حسین نے آخیا کہ وہ تے نہیں ہوئی وہ تے نہیں ہو سکتی ایک فاسق و فاجر زانی بدکار شخص دے حق دی جو تے میں بیعت نہیں کر سکتا قطعی طور تے وہ تے نہیں ہونی بس جدو تہوار ویکھے نے عشاء دی نماز تو بعد 9ویں 10ویں دی درمیانی شب دے اندر میرے امام علی مقام امام حسین علیہ السلام تشریف فرما ہوئے اور بیٹھے ہیں آپ نے تمام انصار نے بلایا ارشاد فرمایا اے دشمن بڑے نے میری جان دے تے جے میں ایتھے بیٹھا ہوا تے تسی جاؤ واپس یا کسی علاقے میں نکل جاؤ میں تمہیں رک کے لکھ دینا تسی انہاں علاقے چلے جاؤ تمہیں پناہ بھی لب جائے گی رہائش بھی لب جائے گی پھر ہولی ہولی تسی اپنے گھراں نوں تر جایا جے تے واپس مدینے تر جایا جے اے میری جان دے دشمن نے تے جے میں ایتھے رہواں تے تسی واپس جاؤ تے انہاں نے تانوں ڈکنا نہیں تسی انج کرو کہ تسی چلے جاؤ تسی اپنی جانا بچاؤ این مینوں قتل کرن واسطے تیار نے تسی اپنی جانا بچاؤ تے تسی جاؤ امام علی مقام امام حسین علیہ السلام دی بارگاہ سارے عرض کرن لگ پے سرکار اسی کو بنی اسرائیل تے نہیں ہیں اسی کوئی اولاد ہے اپنا یعقوب تے نہیں ہیں اسی بنی اسرائیل تے نہیں قوم موسیٰ تے نہیں ہیں جڑے کہاں گے اے موسیٰ تو یا تیرا خدا لڑ اسی نہیں لڑن لگے نا اسی حسینی ہیں اسی حسینی ہیں سونے تواڈے نانے دا کلمہ پڑھیا ہے اسی حسینی ہیں تواڈے نانے نے سانو وحدہ لا شریک دا راہ دسیا ہے اسی حسینی ہیں سونے اسی نہیں چھڑ کے جانا امام علی مقام امام حسین علیہ السلام نے کہ ہو سکتا مروت منہ ماردہ ہوئے سامنے کون اٹھ کے جائے منہ ماردہ ہوندہ ہے سامنے کون اٹھ کے جائے آپ نے آواز دی تھی پتر علی اکبر سبحان اللہ جی ابا جی شبیہ مصطفیٰ اٹھ کھلوتے نے جی ابا جی حکم ہوئے میرے مصطفیٰ دے لخت جگر نے فاطمہ دے جگر دے ٹکڑے نے علی دی اکھوں دے چین نے حسین نے حسین نے ارشاد فرمایا علی اکبر چراغ بجھا دے ہو سکتا ہے حیا مار دیا ہوئے میرا کر دینے جنہیں جانا ہوئے گا تر جائے گا نیرے دے وچ جنہیں جانا چاہے گا تر جائے گا علی اکبر نے چراغ بجھا دیتا ہے چپ کر کے بیٹھ گئے نے ایک لمحہ گزرے دو لمحے گزرے تین لمحے گزرے وقت تہجد آیا ہے وقت تہجد جے میں قریب آیا ہے میرے امام نے ارشاد فرمایا علی اکبر جی ابا جی پتر گیا نہیں ابا جی کدے پتر بھی پیو چھڑ کے جانے نے ابا جی میں تمہیں کہ چھڑ کے جا
सकना वा मेरे मुस्तफा करीम अलैहिस्सलातु व तस्लीम दे जिगर दे टुकड़े ने हुसैन ने इरशाद फरमाया पुत्रा जिन्होंने जाना होना सी वो तुर गए होने ने पुत्रा चिराग जला दे वक्त तहज्जुद करीब है तयम्मुम करिए नाले रब नूं याद करिए पानी ते 3 दिन तो बंद है पानी ते मुयस्सर ही नहीं है जिवें ही अली अकबर ने चिराग जलाया वेखिया कोई एक भी ऐसा नहीं सी जेड़ा हुसैन दा बुआ छड़ के गया होए जेड़ा हुसैन दा बुआ छड़ के गया होया है आख्या ना के गम सभी राहतों तस्कीन में ढल जाते हैं गम सभी राहतों तस्कीन में ढल जाते हैं जब करम जब करम होता है जब करम होता है हालात संवर जाते हैं जब करम होता है हालात संवर जाग दे हो मेरे इमाम आओ तेन शहादत की तरफ लैके जावा मेरे को 10 मिनट 12 मिनट वक्त मुयस्सर है शहादत पढ़ लगे मेरे इमाम अली मकाम इमाम हुसैन अलैहिस्सलाम ने इरशाद फरमाया अली अकबर चिराग जलाओ चिराग जलाया लिखा कोई एक भी ऐसा नहीं सी जेड़ा दरे हुसैन नु छोड़ के गया होवे फरमाया वो गए नहीं तुसी जवाब मिलया बनी इस्राइल ते नहीं आ सोहणे तेरा बुआ छड़ के केड़ी जगह है जिथे जोड़े जे तेरा दर छड़िया कायनात किथों सानू पनाह नहीं लभनी किसी मकाम ते सानू जाए पनाह किथे मिल सकती है दुनिया दे उत्ते बड़ा कोई ते कर सकते हैं लेकिन जदों मुस्तफा दी बारगाह दे अंदर कल क़यामत दे दिन खलोवांगे केड़े मुंह खलोवांगे मेरा हुसैन प्यासा करबल दी सरजमीन ते बैठा रहा है तुसी छड्ड आए हो तुसी छड्ड आए सो बस सोने असी तुहाडा बुआ छड़ के नहीं जाना मरदे मर जाओगे कटदे कट जाओगे नस्ल खत्म हो गई पर सोना ते राजी हो जाएगा आख्या ना के ए तन मेरा ए तन मेरा कंगी हो मैं जुल्फ वही दीवाना मास मेरे दीवान गए जुत्ती ते मैं सोने दे कदमियां जे सोना मेरे दुख विच राजी ते मैं सुख नु चुले दावा गुलाम फरीदा कित मिल पे सोना ते मैं रो रो हाल सुनावा गम सभी राहतों तस्कीन में ढल शबी है मुस्तफा अली अकबर ओ ने मदीने दियां माइयां बीबियां बूढ़े असहाब जदों उन्होंने मेरे आका दी याद सतांदी सी वो हुसैन दे बूहे ते हुंदे सन आवाज देंदे सन पुत्र अली अकबर उरा आई अली अकबर नूं बाहर बुलाना अली अकबर साडे नाल चंद गल्लां कर तू चलना है तो साडे मुस्तफा वर्गा पिछों वेखिए ते इंज लगदा जिवें आका चल के जा रहे ने तेरी टोर मुस्तफा वर्गी तेरा मुस्कुराना मुस्तफा वर्गा तेरा देखना मुस्तफा वर्गा तेरिया जुल्फा मुस्तफा वर्गी तेरी पेशानी दी चमक मुस्तफा वर्गी तेरा कलाम मुस्तफा वर्गा तेरी आवाज तेरा लहजा मुस्तफा वर्गा शबी मुस्तफा आख्या जांदा सी अली अकबर हुण जिहदी आवाज मुस्तफा वर्गी जिदा कलाम मुस्तफा वर्गा जिदा लहजा मुस्तफा वर्गा जिदा लहन आवाज दी सुरीलापन मुस्तफा वर्गा मेरे मुस्तफा दे नवासे हुसैन इरशाद फरमांदे ने पुत्र अली अकबर जी अब्बा जी
کربل دے میدان دے وچ جڑا اچا ٹیلا ہے نا اتنے کھلو کے اج مینوں ایک باری اذان تے سنا اذان تے سنا علی اکبر اٹھ کھلوتے نے جی ابا دیجیے میں حکم ہوئے اٹھے نے اٹھ کے تے اس ایک بلند ٹیلے دے اتے سامنے یزیدی لشکر 40,000 دا شراب دے نشے دے اندر دھت شور و غوغاں کر کے جناب پہ